سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه، آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزانِ محترم، قرآن کریم دی سورہ قریش، اللہ فرماندے نیں، لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف۔ مانوس کر دیا اللہ نے قریش کو۔ قریش مکہ دا، کعبہ شریف دا متولی یا پنجابی دے لفظاں چ آکھاں تاں مجاور قبیلہ سی، جنہاں نوں کعبہ شریف دی دیکھ بھال اور کعبہ معظمہ دی سجادہ نشینی دا شرف حاصل سی، کیونکہ ایہہ حضرت ابراہیم اور حضرت اسماعیل دی اولاد وچوں سی۔ تو چونکہ کعبہ حضرت ابراہیم علیہ السلام نے بنایا سی، اللہ قرآن وچ فرماندے نیں، إن أول بيت وضع للناس للذي ببكة۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نیں کہ میں حضور توں پچھیا، یا رسول اللہ، اللہ دا سب توں پہلا گھر کیہڑا بنایا گیا؟ تو رسول اللہ نے فرمایا، مسجد حرام، یعنی کعبہ شریف۔ اور اس توں بعد آپ فرماندے نیں، حضور نے ارشاد فرمایا، اس توں بعد جو اللہ دا گھر بنایا گیا ہے، اوہ بیت المقدس ہے۔ اور دوواں دے درمیان 40 سال دا فرق ہے بنان وچ۔ تو حضرت ابراہیم نے چونکہ کعبہ بنایا سی، اہل مکہ قریش بالخصوص حضرت اسماعیل دی اولاد وچوں سن، تو پھر کعبہ دے متولی اور مجاور سن۔ اس وجہ توں لوگ انہاں دی عزت کردے سن۔ ایہہ چیز نوں ذرا غور کرنا، اور ایہدے وچ بڑا نکتہ ہے۔ اس وجہ توں لوگ انہاں دی پورے عرب وچ عزت کردے سن کہ ایہہ کعبہ شریف دے سجادہ نشین نیں۔ پورے عرب وچ کسے وی تجارتی قافلے نوں لٹ لیا جاندا سی، مگر قریش دے قافلے نوں لٹدے نہیں سن، کیونکہ اوہ عزت دی نگاہ نال ویکھے جاندے سن۔ اللہ فرماندن، إيلافهم رحلة الشتاء والصيف۔ قریش اک تجارتی سفر کردے سن سردیاں وچ اور اک کردے سن گرمیاں وچ۔ اک یمن ول قافلہ جاندا سی اور اک شام ول سال۔ تو پورے عرب وچ کوئی انہاں نوں روکدا نہیں سی، کیونکہ اللہ نے انہاں نوں قافلیاں وچ مانوس کر دتا سی، لوگ انہاں نوں پہچاندے سن اور انہاں دی عزت کردے سن۔ اور ایہہ تجارتی وفود دا، قافلیاں دا جانا اور قریش نوں عزت دتا جانا، ایہدے نال انہاں دی تجارت دوجیاں لوگاں نالوں زیادہ سی اور آسان سی۔ اور ایہدی وجہ ایہہ سی کہ اوہ کعبہ شریف دے متولی نیں۔ تو اللہ نے اس ریزن نوں بیان کردیاں فرمایا، فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف۔ خوف وی کوئی نہیں، امن چ رہندے ہو اور کھاندے تے پیندے وی ہو اس کعبے دا صدقہ۔ اے قریشیو، تہاڈا زیادہ حق بندا ہے کہ تسی کعبہ شریف دے رب دی عبادت کرو۔ فليعبدوا رب هذا البيت۔ اس آیت وچ بالعموم تے پوری انسانیت واسطے سبق ہے، اونج بالخصوص انہاں پیراں تے سجادہ نشیناں تے مجوراں واسطے سبق ہے۔ میں مجورو، پیرو، او مولویو، کھاندے جو دین دا صدقہ ہو، دوجیاں نالوں زیادہ دین دا کم کرو، تہاڈے تے ذمہ داری۔ آپ نوں مسئلے دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ کہ پیرو، اے قبراں دی کمائی کھان والیو، مولویو، مسیتاں چوں تنخواہاں لیندے ہو، حضور دے دین دا کم کرو۔ فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف۔ اس گھر دے رب دی عبادت کرو۔ مولویو، جنہاں ممبراں تے بہندے ہو، جنہاں دیاں مصلیاں تے بیٹھدے ہو، او پیرو، جنہاں درویشاں دیاں خانقاہواں تے بہہ کے لنگر کھاندے ہو، تہاڈی ڈیوٹی دوجیاں نالوں زیادہ ہے۔ ایہہ قرآن پاک دی سورت وچ رمز ہے۔ جیہڑے مفسر کولوں مرضی تفسیر کروا لینا، میں تے پھر عالم نہیں ہاں، لیکن میں جو تہانوں دس رہیا، گل پکی ہے۔ اللہ فرماندے، لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف۔ اللہ تعالیٰ تہانوں اس گھر دے بدلے چ عزتاں عطا کیتیاں۔ مولوی نوں عزت ملی ہے تے ممبر رسول دا صدقہ، امام مسجد نوں عزت ملی ہے تے مصلیٰ رسول دا صدقہ، پیر نوں عزت ملدی ہے تے اولیاء اللہ دیاں قبراں تے بہن دا صدقہ۔ تے جنہاں دیاں قبراں تے بیٹھے ہوویے، پھر انہاں دے دین دا کم کریدا ہے۔ بھائی، آپ نوں سمجھ آ گئی؟ ایہہ جیہڑا اللہ دا گھر سی، بیت اللہ، ایہدی بنیاد رکھی سی حضرت ابراہیم نے، إذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل۔ حضرت ابراہیم اور حضرت اسماعیل نے اس نوں تعمیر فرمایا۔ اور نسل در نسل بڑے سیلاب آئے، راستے وچ بہت سارے زمانے گزر گئے۔ حضرت ابراہیم اور رسول اللہ دے زمانے انہاں تک سال گزر۔ صدی۔ جیہڑا حطیم والا حصہ ہے کعبہ شریف، تھوڑا جیہا اگے گول دیوار ہے چھوٹی چھوٹی، ایہہ وی وچ ہی کعبے دے شامل سی۔ کعبے دے اندر اک کھوہ سی، کنواں سی۔ اوہدے اندر لوگ اپنیاں جو انہاں دیاں منتاں وغیرہ ہوندیاں سن، اوہدے وچ اوہ سٹدے سن۔ اور اوہدی چابی قریش کول سی۔ آپ نوں سمجھ آ گئی؟ اوہدی جیہڑی تولیت سی اور چابی سی، اوہ قریش کول سی۔ اوہی اس دا انتظام سارا کردے سن۔ آؤن والے واسطے لنگر پکانا، کھانا پکانا، ایہہ سارا سسٹم۔ جیہڑے اوتھے لوگ زائر آؤندے سن، ملن والے آؤندے سن، اوتھے کعبہ شریف دی عبادت واسطے، قربانیاں کرن واسطے، منتاں چاڑھن واسطے، انہاں ساریاں دا انتظام قریش کردے سن۔ اگوں انہاں نے ونڈیا سی، چابی اک گھر کول ہوندی سی۔ اور ایہہ اللہ پاک دی حکمت ہے، جنہاں کول چابی ہوندی سی، اجے وی انہاں کول، اج وی۔ ٹھیک ہے، تو کھانا کھلان دی ذمہ داری اور سی، حاجیاں نوں پانی پلان دی ذمہ داری حضور دے چچا حضرت عباس دی ذمہ داری سی، اور ایہہ حضور دے خاندان کول سی، پانی پلانا اور حاجیاں نوں کھانا کھلانا، ایہہ انہاں دی ذمہ داری سی۔ مختلف ذمہ داری۔ تو اوہ پرانی ہو گئی۔ تو قریش نوں ایہہ خیال آیا کہ اس دی تعمیر نو کریے۔ تو نہ انہاں کول اس زمانے وچ کوئی ایسا کاریگر سی جیہڑا اس نوں بنیندا، نہ انہاں کول اتنا سرمایہ سی کہ اس نوں بنیندے، نہ انہاں کول سامان سی جیہڑا چھت تیار کرن واسطے کعبہ شریف دی شان دے لائق ہوندا۔ دوسرا، اوہ ڈردے سن کہ اگر اسی ایہہ دیواراں ڈھائیاں تے اللہ دا عذاب نہ نازل ہووے ساڈے تے، اس توں وی ڈردے سن۔ اور تیسرا، ایک مورخین نے لکھیا ہے کہ کعبہ شریف دے اس کھوہ وچ ایک بہت بڑا سپ سی، جیہڑا کدی کدی نکلدا سی تے کعبے دی دیوار دے اُتے بہہ جانا، دھپ سیکنی تے فیر اس اندر چلا جانا۔ تو اس توں وی اوہ خوفزدہ سن کہ پتہ نہیں ایک ایسا سانپ ہے اور ایہہ کسے نقصان نہ دیوے۔ انہاں نے جدوں ایہہ صلاح کر لئی کہ بھئی اس نوں بنائیے، مشورہ ہو گیا بنان دا، اس ویلے رسول اللہ دی عمر مبارک 35 سال سی۔ رسول اللہ دی عمر شریف 35 سال، حضور دی عمر مبارک ہو چکی سی اور حرب فجار اور حلف الفضول دے واقعات گزر چکے سن۔ 35 سال حضور دی عمر سی اور آپ نوں صادق اور امین لوگ مندے سن۔ تو اس زمانے وچ جدوں ایہہ فیصلہ ہو گیا کہ بنائیے، تو پھر اللہ نے ایسی حکمت فرمائی کہ اس دور وچ ایران اور روم دی ایک جنگ ہوئی۔ ایران اور روم دی جنگ وچ اہل ایران نے روم دا ایک گرجا تباہ کر دتا۔ انہاں نے اوہدے وچ مستری تے بلڈنگ دا سامان ایک جہاز وچ بھر کے تے گھلیا کہ تسی جاؤ، اس گرجا گھر نوں دوبارہ تعمیر کرو۔ جدوں اوہ جہاز آیا نا جدہ دے قریب، تو طوفان آ گیا۔ اس طوفان نے اس جہاز نوں مستریاں سمیت چا کے ساحل تے سٹ دتا۔ انہاں بندیاں نوں جان دا اوہ کوئی وسیلہ ہی نہ رہیا، اوہ سامان تے مستری اوتھے۔ قریش نوں پتہ لگا تے ایہہ چلے۔ انہاں جا کے انہاں نال گل کیتی کہ ایہدی قیمت اسی تہانوں دے دینے ہاں تے تسی ایہہ سامان تے مستری سانوں دے۔ اوہ سامان وی مل گیا تے مستری وی مل گیا۔ انہاں نوں لیاندا گیا کہ کعبہ شریف دی تعمیر شروع کرو۔ ہن جدوں شروع کیتی تو پیسے تھوڑے۔ ایہہ نہیں سی بھئی مکے چ پیسے دی کمی سی، مکہ امیر ملک سی، پیسے اس توں تھوڑے سن کہ حضور دے خاندان دے ایک بندے نے اعلان کیتا کہ بھائی، حرام دا پیسہ اللہ دے گھر تے نہیں لانا۔ اتنا شعور انہاں نوں اس ویلے وی آ کہ حرام دا پیسہ اللہ دے گھر تے نہیں لانا۔ لو، حلال دے جدوں اکٹھے کیتے تو اوہ نکلے تھوڑے۔ انہاں آکھیا، ہن کی کریے؟ انہاں آکھیا، ہن انج کرو، با جیہڑا پرلا حصہ ہے نا، اینوں باہر رہن دیو تے بلڈنگ تھوڑی جہی چھوٹی کر لو، کیونکہ پیسے گھٹ نیں۔ ہاں جی، اوہ جیہڑا گول حصہ سی، اوہ باہر کڈھ دتا۔ تو میں تے آہنا اے وی رب سوہنے دی مہربانی ہے کہ کوئی غریب جاندا ہے تو اوہ وی اندر ٹر جاندا ہے، نہیں تے شیخ رشید ہوریں جاندے آندے رہنا۔ تے پیا آ کے آکھنا نے، اسی جی کعبہ شریف وچوں ہو کے آئے ہاں۔ ہن تے اسی وی غریب وی آکھ سکنے ہاں جی، اسی گئے ساں تے اسی وی کعبہ شریف دے وچوں ہو کے آئے ہاں۔ تو ایہہ اللہ تعالیٰ دی مہربانی اور اس دی کرم نوازی سی کہ اس نے کعبے دے کچھ حصے نوں اپنی حکمت بالغہ دے تحت باہر کڈھوا۔ حضرت، آپ کو سمجھ آ گئی جی؟ تعمیر شروع ہوئی۔ جدوں تعمیر شروع کرنی سی، ہن اوہ ڈرن بہوں سپ اے اندر، تو رب دی قدرت نے ایسا کرم فرمایا کہ اوہ سپ نکل کے باہر بیٹھا دیوار تے، اتوں پرندہ آیا ہے، اس نے اس نوں اٹھا لیا اور لے کے چلا گیا۔ انہاں اس نوں اشارہ سمجھیا کہ اللہ دی تائید ساڈے نال۔ سویرے فیر اٹھ کے انہاں آکھیا، بھئی یار، ہن کیہڑا بندہ ہے جیہڑا پہلی واری کعبے تے کہی مارے یا کدال مار کے تے ایہہ ہیٹھاں ڈھائے، نیڑے کوئی نہ بندہ جائے۔ اک بندہ اٹھیا، اس آکھیا، انج کرو، میں اج دی دیہاڑ وچ پہلیاں دو ضرباں لینا۔ ڈردے تے فیر آئے نا۔ تے کوئی ہور بندہ نیڑے نہ جائے۔ رات نوں سوں جاواں گے، جے دینہہ تک مینوں کجھ نہ ہویا تے مڑ سارے سویرے لگ پئے۔ اوہ جناب اٹھیا تے اس بسم اللہ پڑھ کے تے ڈھایا تے دعا ایہہ منگے نال کہ ڈھاندا جائے کہ اللہ سوہنیا، اسی تیرے گھر نوں تعمیر کرنا چاہندے ہاں، تیرے گھر دی بے ادبی اور بے حرمتی نہیں کرنا چاہ رہے، تیرے گھر دی تعمیر کرنا چاہندے ہاں، ساڈی مدد تے نصرت فرما، غیب توں ساڈی مدد فرما۔ تو او کچھ دیوار اس نے گرائی اور سو گئے۔ صبح تک کوئی واقعہ نواں نہ ہویا۔ انہاں نوں حوصلہ ہویا کہ اٹھو۔ فیر سارے قبیلے والیاں دیواراں ونڈ لئیاں کہ اپنے اپنے حصے دی دیوار گراؤ۔ فیر جدوں سارے دیواراں گران لگ پئے، حتیٰ کہ حضرت ابراہیم علیہ السلام دیاں بنیاداں، جیہڑے کالے پتھر آپ نے جوڑے سن، او ظاہر ہو گئے۔ انہاں فرمایا، لو ایتھے بس کر۔ اوتھے بس کر کے تو سارے تعمیر وچ حصہ لین لگ پئے۔ میرے نبی پاک سرکار وی کعبہ دی تعمیر وچ حصہ لے رہے سن۔ جدوں باقی تعمیر ہون لگ پئی نا، تے حجر اسود رکھن دی واری آئی کہ ایہہ کس رکھنا اے، تو ساریاں چ رولا پے گیا۔ اک قبیلے والے آکھیا بھئی اسی وڈے ہاں، ساڈا حق بندا اے اسی حجر اسود رکھیے، کیونکہ اصل کم تے کعبے دا اے۔ دوجیاں آکھیا نہیں، اساں رکھنا اے۔ تریجیاں آکھیا، انہاں دی لڑائی ہون لگ پئی۔ تو فیصلہ ایہہ ہویا کہ بھئی تسی جھگڑا نہ کرو، تسی صبح دے ٹائم جیہڑا بندہ باب بنی شیبہ اچوں سب توں پہلے داخل ہووے، او بندہ حجر اسود لگائے۔ انہاں آکھیا ٹھیک اے۔ سویر ہوئی، سارے لوگ ایہہ انتظار کر کے سوں گئے بھئی جیہڑا سویرے پہلاں آیا حجر اسود اس لانا اے۔ جدوں سویر ہوئی تے اس دروازے چوں، باب بنی شیبہ چوں سب توں پہلے رسول اللہ داخل ہوئے۔ رسول اللہ داخل ہوئے تو ساریاں قبیلیاں والے آکھیا، جی سانوں انہاں تے اونج ای اعتبار اے، ایہہ صادق اور امین، جو کرن ایہہ ٹھیک اے، ایہہ لان۔ جدوں حضور تے فیصلہ متفقہ ہو گیا کہ حضور لگان، تو رسول اللہ نے فرمایا، اک چادر لیاؤ۔ چادر منگوا کے تو رسول اللہ نے حجر اسود اس چادر دے وچ رکھیا اپنے ہتھ نال، اور فیر فرمایا، سارے قبیلیاں دے سردار آؤ اور ایہہ چادر اٹھا لو۔ یعنی حضور نے ایہدے اندر اتحاد دا درس دتا اے کہ صرف کلیاں سارا نہیں سمیٹ لئی دا، بھئی ایہہ عزت اے تے میں کلا حاصل کر۔ بھائی صاحب، اصل چیزاں، ریئلٹی نہیں چینج ہوندی۔ جو گراؤنڈ ریئلٹیز ہوندیاں نیں، او بدلدیاں نہیں۔ عزت والیاں نوں اللہ عزت دتی ہوندی اے، او اس طرح نہیں ہوندی بھئی بندہ اگے بھج کے ہووے تے عزت بن جائے۔ تو سارے بندیاں نوں پتہ ہوندا اے کہ ایہہ کتنے جوگا اے۔ خیر، سرکار نے وچ رکھیا اپنے ہتھ نال تے فرمایا، لو اٹھاؤ۔ او سارے سمجھن بھئی ہن اسی سارے شامل ہو گئے۔ ایہہ حضور دی حکمت سی اور سرکار دی اللہ دی عطا کردہ عقل سلیم دا ایہہ رنگ سی جو اس جگہ تے ظاہر ہویا۔ سرکار نے فرمایا، لو سارے اٹھاؤ۔ جدوں اٹھا کے لیائے تو جس جگہ تے حجر اسود نصب ہونا سی، جدوں چادر اوتھے آئی تے حضور نے پکڑ کے تے اس جگہ تے اس اور ایہہ سعادت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حصے آئی کہ رسول اللہ نے اس جگہ دے اُتے اس نوں نصب فرمایا۔ حضرت، آپ نوں سمجھ آ گئی؟ اللہ تعالیٰ آپ تے راضی ہووے اور اللہ تعالیٰ آپ تے کرم فرمائے۔ تو عزیزان محترم و گرامی قدر ساتھیو، اللہ تعالیٰ آپ سب احباب تے کرم فرما دیوے اور اللہ آپ تے راضی ہو جائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اس نوں نصب فرمایا اور کعبہ شریف دی تعمیر دا دوبارہ آغاز ہو گیا۔ ہر کسے نے اپنے حصے دا کم فرمایا، قبائل ساریاں نے، اور کعبہ شریف اپنی شان و شوکت دے مطابق تعمیر ہو گیا۔ اک جملہ بڑا قابل غور اے، کعبہ دا دروازہ اس ویلے نیواں سی، قریش نے دروازہ اچا لایا اس تعمیر وچ، تاکہ جنوں ساڈا دل کرے اوہنوں اندر جان دئیے، جنوں اسی نہ جان دئیے اوہ اندر کعبے دے۔ کعبہ تے چھت ڈالی گئی اور اس نوں بڑا خوبصورت مزین بنایا گیا۔ سامان اگے اللہ تعالیٰ عطا فرمایا سی اپنی حکمت نال۔ ایہہ اچا دروازہ تے مرضی دیاں بندیاں نوں اندر جان دینا، ایہہ انہاں دی طریقہ اے۔ نبی پاک دے زمانے وچ ایسا، اسلامی حکومت دے دور وچ ایسا نہیں سی۔ تو عزیزانِ محترم، اللہ تعالیٰ دا گھر، اس نوں 35 سال دی عمر مبارک وچ رسول اللہ سرکار نے تعمیر فرمایا۔ ایہہ نبی پاک سرکار دے حصے دا اک کارنامہ۔ اس زمانے وچ اک اور بڑا واقعہ رسول اللہ دی سیرت دے اندر موجود ہے، جس دا بیان کرنا بڑا لازمی ہے اور آپ تک یہ واقعہ پہنچنا چاہیے۔ اس زمانے وچ کوئی حکومت مرکزی عرب وچ نہیں سی۔ جیہڑا کسے غریب نال ظلم کر لوے ہا، کوئی بندہ اوہدی داد رسی کرن آلا، جیویں ہن کوئی نہیں۔ مطلب، ایہنوں تسی انج کہہ سکدے ہو کہ اس ویلے وی ایہی قانون سی، جس کی لاٹھی اس کی بھینس۔ طاقتور، اوہ سیانے آہندے نیں، جیندے کول مال ہے، دنیا اوہندے نال ہے۔ جیندے کول مال ہے، دنیا اوہدے نال ہے۔ ایہہ اس ویلے وی قانون سی اور اوہ جہالت دا دور اسی ہن دوبارہ اپنی اکھاں نال ویکھنا ہے کہ شریف آدمی دی عزت نہیں۔ جیہڑے بندے دی، اسی جٹ پنجابی والے آہنے آں، لوئی کھٹی ہووے، اوہدے نیڑے کوئی نہیں جاندا۔ لوئی کھٹی دا مطلب ہوندا ہے ذرا کبھا ہووے، ڈینگا ہووے، تھوڑا جیہا بدمعاش ہووے۔ بالکل کھیر مٹھی یار بندہ ہووے تاں اوہنوں تے سارے کھا جاندے۔ سمجھ آئی کوئی نہ آئی؟ تو اوہ شریف بندیاں دی اس ویلے وی کوئی عزت، جیہڑا کوئی بندہ کسے جگہ تے جائے ہا، اوہدا کوئی سامان لٹ لے ہا، لے لوے ہا، کتے اوہدی کوئی داد رسی، کوئی بادشاہ نہیں سی، کوئی سرداری نہیں سی، کوئی کجھ نہیں سی، غریب بیچارے رل رہے سی۔ حضور دی عمر مبارک اس ویلے شباب دی سی۔ تو رسول اللہ نے، اور ایہدے اندر مرکزی کردار رسول اللہ دے اک چچا سن، حضرت زبیر بن عبد المطلب، رسول اللہ دے سگے چچا سن، اوہ وی حضور دے نال سن اس مسئلے۔ تو اس حضور نے سارے قبیلے چوں کچھ نوجوان اکٹھے کیتے اور انہاں نوں ہتھیار پہنائے اور انہاں دی اک فورس تیار کیتی کہ ساڈے علاقے وچ جتھے وی کسے غریب تے ظلم ہویا، اسی اس مظلوم دے نال۔ اور تمام قبائل نوں کٹھیاں کر کے، جیہڑے اوتھے نیڑے نیڑے دے سن، انہاں نے ایہدے وچ شامل کر کے انہاں دا اک معاہدہ کیتا، اور اس معاہدے دا نام سی حلف الفضول۔ انہاں ساریاں حلف اٹھایا کہ اسی ایہدی پابندی کراں گے کہ جیہڑا وی مسئلہ ہوئے گا، اسی اوہدے اندر کسے غریب نال زیادتی ہوئی تے داد رسی وچ نال شامل ہوواں گے۔ اور اک یوتھ فورس تیار کیتی رسول اللہ، یوتھ فورس، جیہڑی کسے وی غریب آدمی دی داد رسی کردی سی، جیہڑا کسے دا مال لٹ لیندا سی، اوہ لے کے دیندے سن۔ اور مورخین لکھدے نیں، عرب مورخین وی اور غیر مسلم مورخین وی لکھدے نیں کہ رسول اللہ دا ایہہ اوہ فیصلہ ہے جیہدی اج وی ضرورت ہے معاشرے، کہ ایہہ 1400 سال پہلاں، 15ویں صدی پہلاں رسول اللہ نے اک دنیا نوں رول دتا سی کہ انصر أخاک ظالما أو مظلوما، اپنے ظالم بھرا دی وی مدد کرو۔ کردے سن۔ تو رسول اللہ نے اس دی بنیاد وی نبوت دے آغاز توں پہلاں عرب معاشرے چ رکھی کہ عرب معاشرے دے اندر جو کہ ظلم اور بربریت نال بھریا پیا ہے، کوئی غریب سکھ دا ساہ لے لے۔ پورے عرب نوں اس فیصلے اتے رسول اللہ نوں عرب والے قدر دی نگاہ نال ویکھدے سن، نبوت دے اعلان توں پہلے۔ اور میں جدوں اج دے دور تے نظر مارنا تو میں حیران ہو جانا کہ یا رسول اللہ، اس ویلے لوگ ان پڑھ آہے تے ظالم آہے، اج پڑھے لکھے ظالم ہو گئے۔ اس ویلے لوگ بھکھے ہوندے آہے تے ظالم ہوندے آہے، رجے ظالم نیں۔ اس ویلے لوکاں کول بھکھ ہوندی سی، کھانا نہیں سی ہوندا تے کھوہ لیندے آہے۔ ہن جنہاں کول باہلا کھانا ہے، اوہ زیادہ کھوہندے نیں۔ اور ایسی بھکھ ہے جیہڑی رجدی پوری نہیں پئی ہوندی۔ انسان دی کوئی قدر نہیں۔ کسے دی کوئی داد رسی نہیں، نہ عدالتاں وچ، نہ تھانے وچ، نہ کچہری وچ، کسے جگہ تے شریف آدمی دی کوئی داد رسی۔ اوہ الٹا پریشان ہو جاندا ہے اوتھے جا کے۔ عزیزان محترم، ایہہ ناانصافی دا اوہ نظام ہے جس وجہ توں لوگ معاشرے چ روٹی ہوندیاں بے چین، کھانا ہوندیاں بے چین نیں۔ کہ جے تہاڈے کول ڈنڈا نہیں نا، تے تہانوں کھانا وی نہیں کسے کھان دینا۔ عزیزان محترم، پھر ضرورت ہے کسے محمد عربی دے غلام دی، جیہڑا اس معاشرے نوں انصاف نال بھر دے۔ اور اس معاشرے چ رسول اللہ دا نظام قائم ہو۔ جو نظام رسول اللہ لے آئے سن، معاشرہ مڑ اوتھے آ چکیا جتھے آیا سی تے حضور تشریف لے آئے سن۔ لیکن نبی تے کوئی نہیں آ سکدا، کاش کوئی عمر ورگا ہی آ جائے اور اس معاشرے دے غریب دی داد رسی ہووے، غریب دے حقوق دا تحفظ ہووے، شریف آدمی نوں وی عزت ملے۔ عزیزان محترم، سید وارث شاہ ہوری بڑا اک جملہ بولیا۔ ہاں جی، سید وارث شاہ ہوری اک بڑا جملہ بولیا ہے، ایویں ذہن چ آ گیا ہے، ناراض نہ ہونا، ذرا سن لینا۔ سید وارث شاہ جی فرماندے نیں، عجب 13ویں صدی دا دور آیا، اٹھ گئی جہان توں مہر میاں۔ تے دھیاں ماپیاں کولوں ور منگنے، تے رناں گئیاں نیں مرداں نوں ویر میاں۔ غنڈی رن دا پتر دلیر ہویا، تے گلاں پریں وچ کردا ڈھیر میاں۔ وارث شاہ ہن دور نیں گدڑاں دے، نیویں دھون کر لنگھدے شیر میاں۔ وارث شاہ ہن دور نیں گدڑاں دے۔ بھائی صاحب، اوہ ساڈے جٹ آہندے نیں، بھئی جنہاں نوں جٹ جم کے چٹیا کسے نال۔ جٹ ساڈے آہندے نیں، بھئی جنہاں نوں جم کے چٹیا کسے نال، ایڈے نکھندے تے نکھڑے آئے، اوہ دوجیاں بندیاں تے حاکم بن جاندے۔ اوہ محلے دے لمبردار ہو جاندے، اوہ محلے دے چودھری ہو جاندے۔ تاں صحیح، اج ایہہ وارث شاہ ہوراں 13ویں صدی دی گل کیتی اے، اوہ نہ اپنے دور، اج ہن تے 15ویں آ گئی۔ صدیاں دو سفر ہور کر گئیاں نیں، تے آپ فرماندے نیں، وارث شاہ ہن دور نیں گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ بھائی صاحب، گدڑاں دا زمانہ آ گیا، گدڑاں دا دور آ گیا، تو بندہ کدے جائے بھائی صاحب؟ بندہ کدے جائے؟ بندہ پھر بھائی صاحب ایہی چپ کرے، خاموش ہو جائے، نماز پڑھے، اپنے گھر جائے، کسے نوں چھیڑو نہ۔ تے جے گڑ ہے نا، تے کسے نوں دسو نہ۔ گل دی سمجھ آئی جی کوئی نہیں جی؟ جے تہاڈے کول گڑ ہے نا، کسے نوں نہ دسو۔ ایہہ وارث شاہ ہوراں دی گل ہے۔ وارث شاہ فرماندے نیں، وارث شاہ لکائیے خلق کولوں، بھاویں اپنا ہی گڑ کھائیے جی۔ گڑ بھاویں گھر دا ہووے، بندیاں نہیں دسی دا، بھئی ساڈے ول بڑا گڑ اے۔ انہاں دینا دینا کجھ نہیں، پر انہاں اس گل توں تڑیاں ضرور ملنیاں نیں، بھئی ایندے کول اجے گڑ ہے۔ کوئی گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اوہ ساڈا تاں چروکنا مک گیا، ایہہ کدوں لئی پھردا ہے جی، ایندے کول گڑ اے؟ تے جے باہلے سیانے ہوئے تے انہاں رل کے صلاح کرنی اے بئی مڑ کیہڑی بڑولی اچ سو، اس بڑولی نال کجھ کریے جیہدے چ اس گڑ دھریا اے۔ تاں سید وارث شاہ جی فرماندے نیں بئی جے گڑ اپنا وی ہووے تے بندیاں نہ دسیا کرو، چپ کر جائے۔ توں کتھوں آیا؟ نوشہرے ورکاں توں بندہ آیا، آہندا اک شعر سنا دیا جے، میں اتھوں آیا۔ میں لو جی بھاجی سنا دینے۔ تو بھائی صاحب، تقریر میری مک گئی۔ ایہہ سبق اے، اس دور وچ اگر ڈنگ لنگھانے جے نا، تے کوئی گال کڈھے تے چپ کر جایا کرو۔ کوئی گال کڈھ لے نا، چپ کر جایا کرو۔ اپنا گڑ سنبھالو، بوہا دے کے تے رج کے کھاؤ۔ انہاں نہ آکھو بئی دو ہور کڈھ، دو گالاں ہور کڈھ لا۔ چپ کر کے مزے لو۔ ہن بھائی صاحب گدڑاں دا دور اے، لڑن دی ضرورت۔ گلیاں، محلے، بازار، ایہہ گدڑاں نال بھرے پئے۔ تھانے وڑنا ہووے تے اوتھے وی بوہے اگے گدڑ ہوندے نیں، جیہڑے آہندے نیں پہلاں سانوں ملو تے مڑ اگاں ملو۔ عدالت تے جانا ہووے جج صاحب کول، تے اوتھے وی باہر عدالتاں دے گدڑ نیں، آہندے نیں پہلاں سانوں ملو تے مڑ تہانوں اسی اگاں لے جانا اے۔ بھائی صاحب، ہور تے ہور، ہن پیراں کول وی جانا ہووے تے اوتھے وی باہر بندے ہوندے نیں، آہندے نیں پہلاں بھائی جی سانوں ملنا جے، تے فیر تساں اگاں جانا اے۔ جے کوئی جوانی ہے تے اگاں لے چلو، نہیں تے اجے پیر صاحب بزی نیں، ملاقات ممکن نہیں۔ او اقبال آکھیا، یا رب یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں، ہے سلطانی بھی عیاری، ہے درویشی بھی عیاری۔ عزیزانِ من، بس اپنے گھر بہہ جاویا کرو، لنگر کھا کے پرسکون ہوویا کرو، گلاں بندیاں دیاں نہ سنیا کرو۔ فقیر ایتھے گل بس کردا اے، اک نظر کرم دی تکدے صدقہ زہرا دا، میری خالی جھولی بھر دے صدقہ زہرا دا۔ گھر بنانا جے نا گھر، تے باہر آلی دیوار کوئی ڈنگی شنگی کر چھڈیا کرو، اندر آلی چنگی بنا لیا کرو۔ آ باہروں جیہڑا لنگھے او آکھے کوئی نہیں شدے دا حال۔ اندر اپنے مزے لیا کرو۔ تسی باہر آلی باہلی VIP کردے ہو تے اندر آلی بھاویں تسی آہندے ہو، او باہروں ویکھ کے تے کم خراب ہوندا پیا۔ لہذا بھائی جی، زمانے دیاں نظراں توں بچ کے رہو۔ اللہ تعالیٰ میرے تے